السلام علیکم، کی حال چال اے؟ صحت ٹھیک اے؟ تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ پہلی وار میری دعا اے، اللہ تعالیٰ تہانوں اپنے حفظ و امان چ رکھے اور آن والیاں مصیبتاں، پریشانیاں توں دور رکھے۔ ویور، اج دی ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو تاکہ ہر ویڈیو تہاڈی جلدی جلدی تہاڈے تک پہنچ سکے۔ ویور، اسی اپنے وطن عزیز واسطے اک خصوصی دعا کردے آں کہ اللہ پاک جیہڑے ساڈے وطن دے لوک ایس ٹائم سیلاب وچ بارشاں نال پریشان حال نیں، اللہ تعالیٰ اوہناں دی مدد فرمائے تے آمین۔ اور تسی وی دعا کردے رہیا کرو۔ تے آؤ ہن اج دی ویڈیو دا آغاز کردے آں۔ انشاءاللہ بڑی مزیدار ویڈیو بنے گی تے ساڈے نال رہیو۔ پاکستان دا جیہڑا صوبہ کے پی کے، اوہدا اک ضلع صوابی اے۔ اوہ ضلع صوابی دے مشہور و معروف شہر ٹوپی اور غازی دو شہر نیں۔ ایہناں شہراں دے نال اک دریا گزر رہیا۔ اوہ دریا دا ناں جناب اباسین۔ اباسین دا مطلب اے دریائے سندھ۔ دریائے سندھ جیہڑا نا، ایہہ تربیلا ڈیم توں نکلدا اے اور ایہہ پاکستان دا سب توں بڑا دریا اے اور ایہہ جا کے باقی دریاواں نوں شامل کر کے تے ایہہ اپنے جیہڑا کراچی والا سمندر اے، اس دے وچ جا گردا اے۔ تے ہن دوستو، تہانوں اگلی گل ایہہ دسنے آں کہ اس دیاں کی کی خاصیتاں نیں۔ ایہدے وچ تسی دیکھو گے، ایہہ جتھے اسی کھڑے آں، اک پنڈ اے بٹاکڑا، اک گاؤں اے، ٹھیک اے، بہت بڑا پنڈ اے بٹاکڑا۔ اس دے جناب ایہہ دیکھو، تہانوں ایہہ نظر آ رہے نیں، اس دریا دے وچ بڑے بڑے گول پتھر نیں، چھوٹے بڑے ہر قسم دے اور مختلف قسم دے ڈیزائن بنے ہوئے۔ ایہہ وی اللہ تعالیٰ دی قدرت دا منہ بولتا ثبوت نظر آ رہیا اے۔ تے ایہہ دریا بڑا خوبصورت دریا اے جناب، تے بہت کافی لمبا چوڑا دریا اے۔ تے اس دریا دے وچ چائنا مچھلی وی ہوندی اے اور ایہدے وچ کالا روہو وی ہوندا اے۔ مچھیر اک مچھلی ہوندی اے، اوہ تاں خیر بہت قیمتی اے تے بڑی، جو سردیاں توں بعد، سردی پانی کم ہوندا، اودوں کتے نکلدی اے۔ تے فی الحال ایہدے وچ ایہہ پتھر نظر آ رہے نیں، تسی دیکھو گے کیسا خوبصورت نظارہ نظر آ رہیا اے۔ تے اسی ہن ایہہ دیکھ رہے آں، ساڈے کجھ دوست ایتھے ساڈے نال موجود نیں جناب، تے ایہہ کوشش کر رہے، کہندے جی اسی نہانا چاہنے آں دریا دے وچ۔ تے اسی کہیا چلو جی نہاؤ، تے اسی تہاڈی ویڈیو بنانے آں تے دیکھدے آں۔ تے ایہہ دیکھو کنا خوبصورت پانی اور پتھر وچ گول پتھر اے اور اتنا زیادہ پتھر، اللہ تعالیٰ دی قدرت اے، کنا پتھر بن گیا گول گول اے، کنا خوبصورت پیارے پیارے پتھر۔ تے ایہہ جناب دریا دا پانی صاف شفاف نظر آ رہیا اے۔ پانی دے وچوں دی دیکھو بلبلے نکلدے تے ایہہ کس طرح خوبصورت پتھر نظر آ رہیا اے۔ تے ایہہ جناب دریا بہت بڑا اے، اگے جا کے ایہہ دوسرے دریاواں ساریاں نوں اپنے وچ شامل کر لیندا اے اور اس توں بعد ایہہ دریا جا کے سمندر دے وچ شامل ہو جاندا اے۔ تے ویور، ہن تسی ایہہ دیکھو نا، ایہہ بڑے پتھراں دے وچ ایہہ سبزہ وی ہے اگیا ہویا نظر آ رہیا، ایہہ دیکھو۔ تے ایہدے وچ مچھلی وی ہوندی اے، اور ایہہ مچھلی تاں خیر سردیاں زیادہ نظر آندی اے، مچھلی پھڑن والے پھڑ سکدے نیں، عام بندہ تے مچھلی وی نئیں پھڑ سکدا۔ تے ایہہ دیکھو، دوست جناب ایتھے انجوائے کر رہے نیں، اسی انجوائے کر رہے آں جناب، بڑا مزہ آ رہیا اے۔ تے بڑی ٹھنڈ اے، دیکھو کنا دور تک ایہہ تہانوں دکھا رہے آں جی۔ تے دور تک دریا نظر آ رہیا تے کنا خوبصورت پانی اور بڑا بہترین اور سائیڈ تے سبزہ تے کتنا خوبصورت نظر آ رہیا اے۔ تے ایہہ دیکھو ماشاءاللہ نال کھیت وی نیں، سرسبز علاقہ اے نظر آ رہیا صوابی دا۔ تے ایہہ جناب، ایہہ دیکھو تسی، بچے وی انجوائے کر رہے نیں تے پانی دے وچ لوک وی پھر رہے نیں۔ تے ایہہ دیکھو ساڈا کیمرہ مین جناب نال پھر رہیا اے، اوہ خود وی اپنے آپ نوں شامل کر۔ مہربانی جناب کیمرہ مین صاحب، بہت شکریہ تہاڈا۔ تے تسی جناب اچھی ویڈیو بنا رہے او۔ ہن جناب ایہہ دوست نہان لگے نیں، تہانوں دکھانے آں جی ہن کہ نہان دی تیاری کر رہے۔ ایہہ دیکھو جی، ہن اوہناں نے جی ایہہ پتھراں دے نال جناب ایہہ والی بال کھیڈن لگے نیں۔ کہندے والی بال کھیڈنا چاہندے آں اسی، والی بال کھیڈو جی۔ چلو جی، جان دیو جی چوہدری صاحب۔ ایہہ ہاں جی، جان دیو، جان دیو، ٹھیک ہے، ٹھیک ہے، جان دیو، جان دیو۔ ایہہ دیکھو جی، کیا بات ہے جناب۔ ایہہ او بھائی، خیال کریں، انور جٹ نوں زیادہ تنگ نہیں کرنا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ والی بال کھیڈیا جا رہیا جناب۔ ایہہ دوست انجوائے کر رہے نیں تے پتھراں دے نال ہے۔ دیکھو کنا خوبصورت پانی ہے اور کنا زیادہ پانی ہے، اللہ دی قدرت ہے۔ ایہہ پانی جناب جا رہیا۔ ایہہ دیکھو تسی، کتنا پیارا تے خوبصورت نظر آ رہیا تے لوک نہا رہے نیں، انجوائے کر رہے نیں اور بڑے لطف اندوز ہو رہے نیں۔ تے ایہہ اللہ پاک دا شکر ہے، اللہ تعالیٰ دیاں ایہہ نعمتاں نیں، نعمتاں نوں انجوائے کرنا چاہیدا۔ ہاں جی، آہ دیکھو جی ماشاءاللہ، چلو دوست انجوائے کر رہے نیں۔ ایہہ بڑا خوبصورت دریا ہے، دریائے سندھ، اور ایہہ مچھلی بہت زیادہ ہوندی سی۔ تے ایہہ جناب بڑا خوبصورت علاقہ نظر آ رہیا۔ بہت شکریہ، بہت شکریہ۔ خیال نال بھئی، خیال نال، خیال نال نہاؤ، ٹھیک ہے نا؟ انجوائے کرو، انجوائے کرو، فیر چلدے آں، جلدی کرو۔ ایہہ دیکھو جی، تے ساڈا کیمرہ مین وی نہا رہیا، اس واسطے ویڈیو سانوں بنانی پئے گی۔ تے ایہہ دیکھو، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہور وی لوک آ دیکھو ویڈیو بنا رہے نیں نال نال۔ تے اسی تہانوں جناب دکھا رہے آں سپیشل ویڈیو بنا کے۔ تے ایہہ بہت خوبصورت علاقہ ہے۔ تے تسی جناب ساڈی ویڈیو نوں لائک کرو اور اگے شیئر وی کرو تاکہ دنیا دور تک لوک دیکھ سکن کہ جناب ایہہ پاکستان کیسا کیسا خوبصورت علاقہ ہے، آہ دریا اور کیسا مزیدار علاقہ ہے۔ تے لوک انجوائے کردے نیں۔ ایہہ ساریاں چیزاں دیکھو، ایہہ پاکستان چ موجود نیں۔ اج دی ویڈیو دا اینڈ کردے آں جی۔ ساڈے چینل نوں سبسکرائب کر دیو۔ بہت شکریہ، اللہ حافظ۔